لوک وڈے وچ نہ۔ او یار، انج دیاں میں ویڈیو نہیں بناندا، اللہ دی قسم اے، انج دیاں نہیں۔ ویسے ای مطلب، ویسے یار، برتھ ڈے والی ویڈیو میں نہیں۔ نہیں، نہ برتھ ڈے، بس شعر بس بول دو یار۔ یار۔ اک شعر بول دو بس، فیر اوہدا ناں لے کے بس ساڈے واسطے۔ کوئی شعر بول دو بس۔ یار، انج دیاں ویڈیو دی چھیڑ پے جاندی، لوک آہندے نیں اوہدے ناں دی بنائی، ہن سانوں بنا کے دیو۔ معذرت یار، ایسی نہیں، معذرت، معذرت۔ اگے میں تہاڈی فرمائش کزن جی میرا۔ تسی اک بس لاسٹ تہاڈی مہربانی۔ یار، فیر مینوں اوہ لوکاں نوں چھیڑ پے جاندی اے، فیر میں اوہنوں لانی نہیں کسے نے لانی۔ یار، لانی اے اوہنے، مینوں پتہ اے اوہنے لانی اے، جدوں بن گئی اوہنے۔ ساڈے گھر بنا دیو ویڈیو، بچہ کتھوں مینوں کہندا باہروں یار، فون کیتا اوہنے۔ چھوٹی جیہی بس اک شعر بولنا ناں لے کے۔ اصل دے وچ میں کسے دے ناں دی ویڈیو بناندا نہیں، اوہدی وجہ ایہہ وے کہ جدوں اک واری میں کسے دے ناں دی ویڈیو بنا دینا نا، تے اوہ لوک فیر ویڈیو لاندے نیں اپنے سٹیٹس دے اُتے، فیر اوہ ویکھن والے آہندے نیں کہ اوہدے ناں دی ویڈیو بنائی، ہن ساڈے ناں دی وی بنا کے دیو۔ جیویں نہیں اوہ پتیسا ویچن والے، اوہ آ جاؤ بچیو، آ جاؤ بالو، پاپڑاں والا آیا جے، جاؤ آ جاؤ، اوہ امروداں والا آیا جے، تے اوہ فیر اوہ پھردیاں رہندیاں۔ اٹلی ہوندا، اٹلی منڈا ہوندا، اٹلی۔ اٹلی چھڈیا، کینیڈا ہووے، امریکہ ہووے، یا کتے گلف دے وچ ہووے، یا پاکستان وی ہووے، میرے واسطے اوہ قابل احترام اے، لیکن میں ناں دی ویڈیو نہیں بناندا۔ بس فیر ساڈی بنا دو، ساڈے واسطے آ کے بنا دو ساڈے۔ یار، ناں نہیں ہوندی، حتیٰ کہ میرے بہنوئی نے مینوں آکھیا، ایہدوں وڈا کوئی رشتہ ہو سکدا؟ اوہناں آکھیا، میں ناں لینا، تسی بس شعر بول دیو، میں ناں لے لینا۔ کی صلاح جے؟ میں تہانوں دسنا، میرے بہنوئی نے آکھیا کہ میرے فلانے بندے دی ویڈیو بنا دیو اوہدے ناں دی، برتھ ڈے the, یا شعر بول دیو اوہدے ناں دا۔ تے میں آکھیا میں نہیں بنا سکدا۔ اوہناں نوں میں ناں کر چھڈی، کیونکہ بہنوئی نالوں اگے کیہڑا عزیز ہوندا اے؟ اوہ میں اس واسطے نہیں بناندا کیونکہ فیر چھیڑ پے جاندی، فیر اک دی بنا لئی، دوجے دی نہ بنائی۔ مینوں اک دن اک بندے نے آکھیا کہ شعر ساڈے ناں دا بنا دیو، کنے پیسے لو گے؟ میں کہیا یار، میں بناندا ای نہیں، اور واقعی نہیں بناندا۔ اوہ مینوں اک بندے نے آکھیا کہ ساڈے ناں دی ویڈیو بنا دیو، میں اوہنوں بنا کے سینڈ کر دتی۔ تے اوہ جدوں میں اوہنوں سینڈ کر کے دتی، بڑے اوہدے وچ میں سنہری لفظ بول کے، موتی پرو کے اوہنوں میں سینڈ کیتی، اوہنے سٹیٹس تے لائی۔ اوہدے علاقے دے وچوں بندے نے مینوں میسج کیتا، اوہنے آکھیا، یار، تسی اک اچھی پرسنالٹی رکھدے او، اچھا کنٹینٹ اے تہاڈا۔ ایہہ جیہڑے بندے دے بارے تساں لفظ بولے نیں، پتہ جے بندے the character کی اے، ایہدا کردار کی اے؟ میں کہیا، نہیں، مینوں نہیں پتہ۔ اوہنے آکھیا، ایڈا گندا بندہ، فراڈیا اور ایڈا گھٹیا ترین انسان اے کہ اوہ ایتھوں علاقے دے وچ اوہنوں منہ کوئی نہیں لاندا، اوہدا کردار ای بڑا گندا اے۔ تسی اوہدے واسطے کیہڑے کیہڑے لفظ بول چھڈے نیں تے اوہ بندہ ہن بڑا مچیا پھردا ایس ویلے۔ سو میں ویڈیو بناندیاں میرے کیہڑا منہ تھک جاندا اے یا میرا کیہڑا کجھ گھس جاندا اے، لیکن نہیں بناندا کسے دے ناں دی ویڈیو۔ سو بڑی معذرت، جیہڑے ویکھن والے نیں اوہناں نوں وی آکھاں گا کہ اگر کوئی بندہ مینوں کروڑاں وی کہے ڈالر یا پیسے دے کے آفر آندا کہ ساڈے ناں دی ویڈیو بناؤ، ساڈے ناں دے برتھ ڈے the video بناؤ، شعر بول دیو، میں نہیں بناندا۔ جدوں کوئی ملدا اے، مل کے بھاویں میرے کولوں جنیاں مرضی بنا لے، کول بہہ کے، نال بہہ کے جو آکھے گا میں اوہ بول دیاں گا۔ سو اس واسطے آہ تہاڈی فرمائش دے اُتے اج میں بنا چھڈنا، تے اگوں نہ مینوں اس طرح دی فرمائش کریو جی، ٹھیک اے جی۔ فاروق منڈے دا ناں آ گیا۔ جی۔ اوہ میں صاحب آپ سیفٹی وی کر لئی اوہناں نے بنا کے۔ جی۔ کجھ مینوں کر دیو جناب۔ جی، کر دیاں گے۔